کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأما اليتيم فلا تقهر ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی جان در در دھکے پین انانو تے مر گئی جنان دی ماں عبد ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ جنانو وسدا ملک تمامی دسے اتے قبر ستان انانو اللہ تعالی دی حمد و ثنا حمدان سنامہ کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام محترم فضیلت الشیخ محمد نعمان سالم صاحب حفظہ اللہ تعالی مرکزی انتظامیہ جماعتی نماسی معاونین اللہ پاک سبنا دے رزق مال کاروبار اندر برکت عطا فرمائے۔ خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا حافظ محمد عثمان فیصل الہبادی حافظ اللہ تعالی اسٹیج تشریف فرما نے شاندار خطاب فرمایا ہے۔
اللہ پاک حافظ صاحب دے علم و عمل اندر برکتاں عطا فرمائے۔ شاعر توحید و سنت قاری امجد جاوید صدیقی صاحب اور علاقے دے معروف بابا جی لیاقت علی صاحب ماشاءاللہ تشریف فرمان، حضرت شیر پاکستان ترجمان مسلک اہل حدیث وکیل صحابہ و اہل بیت حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظ اللہ تعالی تشریف لا چکے اور کچھ ہی دیر بعد انشاءاللہ شاندار بیان ہونے والا ہے۔ تمام بھائی توجہ نال دل جمعی نہ تشریف رکھو۔ جماعت عظیم سکالر فضیلت الشیخ ڈاکٹر عبید الرحمن محسن صاحب حافظ اللہ تعالی شاندار گفتگو فرما چکے نے، اور فضیلت الشیخ خطیب اسلام محبوب عوام مولانا محی الدین کنگن پوری صاحب حافظ اللہ تعالی وہ بھی تشریف لے آئے۔ اللہ پاک حضرت حافظ صاحب دا آنا بھی قبول فرمائے، کہو خواہ آمین۔ سادہ آواز تھوڑی جی کھول لو، ساڑھے جانی ساؤنڈ والے اللہ کرے رب العالمین انہوں پورے علاقے دا جانی بنا دے۔ ساؤنڈ والے بھائی، ویڈیو والے بھائی، بی ایس اسلامک سینٹر اور یزدانی سٹی سینٹر الہ آباد، اللہ پاک ان بھائیاں دا آنا بھی قبول فرمائے۔ اور میرے شیخ ناظمی اسٹیج حضرت قاری صاحب دے بیٹے حضرت بزرگ عالم دین قاری محمد صادق رحمانی صاحب حافظ اللہ تعالی انہوں دے صاحبزادے قاری محمد خالد صادق صاحب حافظ اللہ تعالی تشریف فرمان ہے، اور تسی سارے دوست احباب اور میری ماواں بہناں بیٹیاں جتوں تک آواز جا رہی، میں سبنا واسطے دعا کرنا آج دی حاضری اللہ پاک قبول فرمائے، پروگرام نو ساڑھے واسطے نجات دا ذریعہ بنائے۔ میرے ذمے ڈیوٹی لگائی گئی ہے یتیماں نال پیار، یتیماں دے دکھڑے، یتیموں کے آنسو، یتیموں سے محبت، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کیا تعلیمات ہے، اس حوالے نال چند گزارشات توجہ ہے۔ اچھا گوٹے چھڑو تے میں گل شروع کروں، گوٹے چھڑ جائیں۔ قرآن پاک اندر لفظ یتیم کوئی 23-24 مقام تے آیا ہے۔ حضرات یتیم نال محبت کرنی فائدہ کیا ملے گا؟ یتیم دا مال کھان دا نقصان کیا ہے؟ یتیم نہ حسن سلوک دے فائدے کی؟ حضرات انج دیاں باتاں یتیم نال خدمت ادنا حسن سلوک اندر بھلائی ہے، خیر ہے، کوئی 23-24 مقام ہے۔ ادھر میری طرف دیکھنا توجہ فرمانا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی مشہور و معروف حدیث ہے بخاری مسلم، آقا فرماندے نے جڑا بندہ یتیم دی کفالت کرے، یتیم بچیاں دے سر تے دستے شفقت رکھے، یتیماں نو کھلائے، یتیماں دی پرورش کرے، یتیماں نہ محبت کرے، خدا دی قسم آقا فرماندے نے کل قیامت نو جنت اندر اے بندہ انج میرے نال ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں 2 انگلاں نال نال نے۔ نبی پاک دی بات بھی سچی، نبی پاک دی ذات بھی سچی، خدا دی قسم کائنات دیاں لوکاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے، نبی پاک دی زبان چو جڑے الفاظ نکل جان او کدی بھی غلط ہو سکتے نہیں۔ مرشد نے فرمایا یتیم نال محبت کرنے والا بدلے اندر اللہ پاک جنت بھی عطا کرے گا، جنت اندر آمینہ دے لال دا گوانڈ بھی اللہ پاک عطا فرمائے گا۔ حضور فرماندے نے حضرت ابو ہریرہ حدیث دے راوی نے توجہ ہے رضی اللہ تعالی، حضرت ابو ہریرہ بیان کر دے ایک دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلا جنت دا دروازہ آقا فرماندے نے میں کھولاں گا، تو جدو میں جنت دا دروازہ کھول کے داخل ہوں گا فوراً ایک عورت آ جائے گی، آقا فرمان گے بی بی تم کون ہے؟ کہے گی سونے ہو میں او عورت بیوہ عورت ہاں جن دے چھوٹے چھوٹے یتیم بچے، میں جوانی اندر بیوہ ہو گئی،
میں اگے دوسری شادی اس نیت نہیں کیتی کہ میریاں چھوٹیاں یتیم بچیاں یتیم بچے کتے رول نہ جان، انہاں دی پرورش کردیاں میں اپنی خواہشات دی قربانی دے دیتی۔ میں یتیماں دی پرورش کرنے والی انہاں دی ماں بیوہ عورت ہاں، سونیو میں بچیاں دی خاطر اگے نکاح نہیں کیتا، انہاں دی پرورش کیتی۔ آقا فرمان گے جلدی کرو، اندے واسطے بھی جنت دا دروازہ کھول دیو۔ خدا دی قسم یتیم بچیاں نہ محبت کرن دی خاطر جوانی اور زندگی قربان کرن والی ماں، آقا فرماندے ہیں جدو میں جنت دا دروازہ کھلاواں گا فوراً اے ماں اتھے آ جائے گی، جنت بھی ملے گی، ایسی بیوہ عورت نو جنت اندر نبی پاک دا گوانڈ بھی ملے گا۔ اگرچہ شادی نکاح آگے کرنا جائز ہے، کوئی حرج نہیں، لیکن چھوٹے چھوٹے یتیم بچے رل جان گے نہ دا کیا بنے گا؟ بس اس محبت اندر حضرات نے صبر نال زندگی گزار لی، جنت بھی پکی، حضور دا گوانڈ بھی پکا۔ ادھر میری طرف دیکھنا، اللہ پاک نے یتیم نال حسن سلوک تو پہلا والدین تو پہلے اپنا حق بھی رشتہ داران دا اور اپنا حق بھی اللہ پاک نے بیان فرمایا۔ میں قرآن پاک پہلا پارا سورہ بقرہ دی ایک آیت تواڈے سامنے پڑھا تے گل لگے تو رہی ہے۔ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي اسرائیل لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربى والیتامى والمساکین وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ اللہ پاک نے بنی اسرائیل قوم کو وعدہ لیا، اخذ لے آئے بنی اسرائیل قوم، میں رب نال وعدہ کرو لا تعبدون الا اللہ۔ ادھر میری طرف دیکھو، استقبل اللہ بوجوہنا علی ممبر، جدو خطیب ممبر تے ہوئے انہوں ویکھی دے گل بھی دھیان نہ سنی دی، جے تسی ادھر ویکھنا ہے تو میں کرسی اوتھے رکھ لینا کی خیال کرسی ہوتے لے جمع یا ٹھیک پئی ہے؟ تو پھر ادھر میری طرف دیکھو، لا تعبدون الا اللہ۔ اللہ پاک فرما رہے نے پہلا حق رب دا عبادت اپنے خالق و مالک دی کرنی ہے، منت منوتی نظر و نیاز رکوع سجدہ قیام اللہ پاک دی رضا اور رحمت واسطے۔ حضرات میری طرف دیکھنا، قولی فعلی مالی جانی تمام قسم دی عبادت دا حقدار کون ہے؟ ذرا سجی بان چکو، صرف اور صرف کون ہے؟ اللہ۔ پہلا حق رب دا عقیدہ توحید سمجھایا ہے، تے جے عقیدہ توحید ہوئے گا پھر والدین دی خدمت تے یتیمہ نال محبت یہ ساریاں چیزاں دا فائدہ۔ جے عقیدہ توحید ہی نہیں پھر یتیمہ تے خرچ کرن دا کوئی فائدہ نہیں، نمازاں دا کوئی فائدہ نہیں۔ خدا دی قسم جے عقیدہ توحید نہیں پھر بکرے جھترے ذبح کرن دا حجاں عمریاں دا کوئی فائدہ۔ ابو جال نے 50-55 حج کیتے سن، بیت اللہ دا خادم سی، دسو اے خادمی کام آئی ہوندے؟ جدو عقیدہ توحید ہی نہ ہوئے تے پھر دیگر اعمال دا کوئی فائدہ۔ مسلم دی روایت ہے جیڑا بندہ مشرک خدا دی قسم مشرک دی کوئی نماز اللہ پاک قبول نہیں کردا، کوئی بھی عبادت۔ سوموار جمعرات نو جدو نامہ مال رب دی عدالت اندر جاندا ہے دے منہ تے لٹا دیتا جاندا۔ دوسرا قطع رحمی کرنے والا بندہ، حسرات جڑا بندہ بائی کاٹ کردا ہے، مومن بندہ ہے، مسلمان بندہ ہے، نمازی بندہ ہے تے بائی کاٹ بھراواں نال مرن جیون مکا کے بیٹھا، رشتہ داراں نال بہن نال۔ جڑا بندہ ناراض ہو گیا، پچھلے ہفتے ایک باپ فوت ہویا ہے،
کیسی بد نصیبی خدا دی قسم سکے بیٹے نے باپ دا نماز جنازہ نہیں پڑھیا کیوں آندا میں ابے نال ناراض جاؤ بد نصیبہ بد بختہ وہ کڈیاں کو وڈیاں ناراضگیاں ابا فوت ہو گیا جنازہ ہی نہیں پڑھیا جنازے اندر شامل ہی نہیں ہویا اندے نالو بڑی بد نصیبی تے بد بختی اور ہو سکتی حضرات جڑا قطع رحمی کرے اندے کوئی پہلی صف جو ستنا اونچی کر کے نماز پڑھن دا کوئی فائدہ کوئی نہیں جی خدا دی قسم جڑا بندہ بائی کاٹ کرتا ہے زیادہ تو زیادہ مسلم دی روایت ابو ایوب انصاری فرما رہے نے حضور نے فرمایا 3 دن زیادہ تو زیادہ بس 3 دن نالو زیادہ بائی کاٹ جائز نہیں ہندو کافر سکھ کر دینے کری جان مسلمان جڑے اللہ اور ان دے رسول دا حضرات او تابیداری کرنی پینی آرڈر اللہ اور ان دے رسول دے آرڈر دے اسی پابند ہاں کافران لی کوئی قانون نہیں مسلمان اپنی من مرضی کر سکتے نہیں مشرک بندے دی کوئی عبادت قبول نہیں تے قطع رحمی بائی کاٹ کرنے والے دی بھی کوئی عبادت قبول نہیں میں عرض کر رہے ہیں پہلے نمبر تے عقیدہ توحید ہونا ضروری ہے دوسری گزارش فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا دوجا حق ماں باپ دا ادھر میری طرف ایکھے اجے کریمان نساواندا کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا پھر حق پیو ماواندا دل سوچ کے ڈر جاوے دل سوچ کے ڈر جاوے پیو ماں دے مرن کولو بندہ پہلا مر جاوے کریمان نساواندا پہلا حق اللہ پاک دا دوسرے نمبر تے فرمایا والدین والدین نہ حسن سلوک کرو تیسرے نمبر تے قرآن اندہ وصل قربا عزیز و اقارب اور رشتہ دارانہ محبت کرنی ہے صرف ایک حدیث نہ صحیح مسلم دی روایت ہے امام کائنات فرمان دینے صحابیو ان قریب مصر فتح ہوئے گا تے جدوں مصر فتح ہو جائے مصر والے تے ظلم نہیں کرنا لڑائی نہیں کرنی قتل و غارت ظلم تشدد نہ کریں آجے کیونکہ مصر والے میرے رشتہ دار نے سبحان حضور فرماندے نے انہاں نہ صلہ رحمی کرنا محبت کرنا کیوں او میرے رشتہ دار نے اللہ اکبر خدا دی قسم اگلے الفاظ سنو توڑے سینے دی آخری تے اندر بھی ٹھنڈ پہنچے گی صحابہ دن سنیو تو ساں مصر گئے نہیں ویکھے نہیں وہ توڑے کیویں رشتہ دار آقا فرماندے نے پروانے ہو مصر والے میرے داد کے بھی میرے سسرالی بھی ڈبل ڈبل رشتہ ہے نبی پاک فرماندے نے میری دادی اماں حاجرہ اسماعیل نبی دی والدہ محترمہ ابراہیم نبی دی میرے دادا جی ابراہیم دی دوسری بیوی اماں حاجرہ دا تعلق مصر نالے میں اسماعیل لڑی اسماعیل پیغمبر دی لڑی وچوں آقا فرماندے نے اس رشتے دی وجہ نال مصر والے میرے داد کے نے او کتھے جا رشتہ داری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گڑی فرمایا او میرے داد کے نے تے دوسرا آقا فرمان دینے میرے بیٹے ابراہیم دی ماں حضرات ماریا قبطیہ نبی پاک دا بیٹا ابراہیم مسلم دی روایت ہے 18 مہینے دا ہو کے فوت ہویا ایسے ابراہیم دی والدہ دا نام ماریا قبطیہ اے نبی پاک دی بیوی مومنہ دی ماں ان دا تعلق مصر نال آقا فرمان دینے مصر نال ماریا قبطیہ دا تعلق ہے اس رشتے دی وجہ نال مصر والے میرے سسرالی نے قرآن اندہ وزل قربا رشتہ دارانہ حسن سلوک کرو نبی پاک نے فرمایا مصر فتح ہوئے تو انہوں نے پیار کریا جے وہ میرے رشتہ دار نے عمر بن عاص بیان کرتے ہیں رضی اللہ تعالیٰ نے مصر فتح ہو گیا کئی دن تک عمر بن عاص نے رضی اللہ تعالیٰ نے لڑائی روکی رکھی کیوں نبی پاک دی حدیث زین اندر بڑے بڑے عیسائی پادری آئے عمر بن عاص اندے
نے مصر والے ہو کتنے دن تو اسی لڑتے نہیں پے تانوں کچھ نہیں کہہ رہے دا مطلب ہے نہیں ڈرنے یا نا ڈرتے نہیں سانو ساڈے مرشد نے فرمایا سی مصر والے میرے داد کے بھی سسرالی بھی جدوں مصر فتح ہوئے تے انہاں نال محبت کرنا بڑے بڑے عیسائی پادری آندے نے کیڑا رشتہ تے اے جدوں حدیث سنائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اما حاجرہ دی طرفوں داد کے نے ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہ دی وجہ نال سسرالی بڑے بڑے عیسائی پادری کہہ اٹھے اتنی دور دی رشتہ داری حسن سلوک دیاں گلاں ایک سچے نبی تو علاوہ اور کوئی بندہ کر سکتا ہی نہیں میرا مضمون رشتوں کی پہچان ہوندا تے پھر ایتھے میں تانوں چڑیاں لاوندا زندگی رہی تے آئندہ جدوں بھی ملاقات ہوئی میں انشاءاللہ مضمون بیان کراں گا رشتوں کی پہچان وذل قربا ایتھے ہی 2 گھنٹے انشاءاللہ بیان کراں گے رشتوں کی پہچان ہن میرے ذمہ جڑی ڈیوٹی لگی ہے ترتیب سر میں گل لگے تو رہے ہاں وذل قربا قرآن آندا رحمان فرما رہے رشتہ داراں نال پیار کرو تے اگلی گل فرمایا والیتاما والمساکین تسی بیٹھے ہو کہ چلے چلے گئے کاری یاسین بلوچ صاحب ہوندے تے پھر تسی سبحان اللہ توجہ بڑی ہوندے نے وڈے نعرہ تکبیر اسماعیل عتیق نعرہ تکبیر تے میرا بابا لیاقت بھی زندہ باد اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی دی کاری صاحب فرمایا کردے نے میں تے وڈے وڈے اٹھانو اسید بلوچ ہیں وڈے وڈے اٹھانو بلا لینے اے تے واتی موڑ بندے تے ذرا جدو کوئی شریف بندہ آجے ادھوں ہی بول پیا کرو کہو سبحان اللہ فرمایا وذل قربا والیتاما بس ایندے تو اگے ترن دی مینوں اجازت نہیں یتیماں نال پیار یتیماں نال محبت یتیم نال محبت کرنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ ککھاں دی کلی ہوئے کچا مکان ہوئے جس مکان اندر یتیم دی قدر کیتی جاندی خدا دی قسم اللہ پاک اندے ہاں ان دی بڑی قدر و قیمت جے وہ پاویں کچا مکانے پر ربنوں بڑا پیارا لگتا ہے جتھے یتیم دی قدر کیتی جائے یتیم نال محبت کیتی جائے اے سنو لوگوں دیان نال امی عائشہ رضی اللہ تعالی عنہ یتیم بچیاں لب لب کے لے آکے انہوں نے کھانے کھلایا کر دیا محبت کریا کر دیا ماشاءاللہ ساڑی جند جان ساڑے امیر صاحب تشریف لے آئے مرحبا جی آیا نو خوش آمدی وعلیکم السلام اللہ ست بسم اللہ محترم چودھری الحاج حاجی غلام مرتضیٰ بڑیچ صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے نے انج سمجھو حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالیٰ میرے اور توڑے شیخ استاد جند جان یہ انہاں دے پائلٹ نے ماشاءاللہ دن رات اللہ دی رضا اور رحمت واسطے اے دین دا کوڑا دوڑان دے نے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے امیر صاحب ذرا ماشاءاللہ جی لو ویکھو امیر صاحب آیا تے رونگا بارہ لگ گئی ہیں انشاءاللہ اور بھی آن گیا امیر صاحب آہا ٹور پہ نے بندے انشاءاللہ اجے میں تقریر شروع کر رہے ہیں تقریر میں چھیتی نہیں جے چھڑنے مولوی تو انہوں پتا کروں باروں ویلے ہوندے نے تے تسی بیٹھے ہو بے فکر ہو کے اور پچھلی دفعہ جڑا ایک دفعہ کو مجبوری بان گی میں چھوٹی لے لی سی او ہون گھنٹہ ڈیڑھ تے آج دا 1.5 گھنٹہ 2-2.5 گھنٹے میرے پکے نے انشاءاللہ تسی بیٹھے ہو تے انشاءاللہ گالی کوئی نہیں چلو بیٹھے رہو پھر انشاءاللہ پتہ لگ جائے گا تو اٹھی محبت آئی در میری طرف ایکھنا میں عرض کر رہے ہیں یتیمہ نال محبت یتیمہ نال پیار قرآن آندہ ہے اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ 29واں پارا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا
لوگ اللہ دی رضا واسطے یتیم مسکین اور قیدیاں نو کھانا کھلاندے نے لِوَجْهِ اللہ پیسہ دولت دے لالچ اندر نہیں بلکہ آندے نے اللہ دی رضا واسطے لِوَجْهِ اللہ خدا دی قسم لوگو انج دے لوگ اللہ پاک نو بڑے پیارے بڑے محبوب نے ایتھے ذرا ایک کمال دی گل سنان لگا ادھر میری طرف ایک ہے آج مولانا عبد المالک مجاہد حافظ اللہ تعالیٰ آج کل سعودی عرب تو پاکستان چھٹی آئے ہوئے نے دارالسلام والے اونا اپنی کتاب دے اندر دعاؤں کی قبولیت کے ثمرات او دے اندر ایک کمال درجے دا واقعہ لکھے آئے لکھ دے کینے ایک بندہ بڑا اللہ والا انہوں مسلسل 3 دن خواب آئی فلاں بندہ فلاں دا نام انہوں حج تے عمرہ کرواؤ انہوں عمرے تے لے کے چلو ایک دن خواب آئی دوجے دن خواب نام پتہ مکمل ایڈریس اور میاں 3 دن خواب آئی اس چودھری صاحب نے اللہ والے نے کسے مولوی صاحب تے مولانا صاحب مفتی صاحب دے اگے خواب بیان کیتا مولانا صاحب فرمان دے نے اللہ پاک تیرے کل نیکی دا کام لینا چاندے اللہ پاک تیرے کل نیکی دا کام لینا چاندے جیڑا بندہ خواب اندر آ رہے انہوں حج عمرہ کرا دے حضرات تر پہ ان دے بوئے تے پہنچے دروازہ کھٹکھٹایا فلایا فلاں پڑا تیرا نام فلاں ہے ریاض دی گل ہے تے آندہ جی میرا نام واقعہ یہی ہے تے چودھری صاحب کا کہنے لگے تیاری کرو میں تینوں عمرے تے لے کے جانا ہے عمرے تے لے کے جانا ہے خرچہ میرا تے وہ بندہ آندہ ہے عمرے تے میں تے نہیں جانا میں انہا کوئی بہتا نیک نہیں میں تے گناہگار خطا کر جا بندہ کوئی اور لبو چودھری صاحب آندے نے 3 دن خواب آئی تیرا نام آیا میں تینوں عمرے تے لے کے جانا چاہنا خرچہ میرا سنو لوگ کو تیان نال جدوں بار بار اصرار کیتا وہ نوجوان کہن لگا چودھری صاحب عمرے تے جانو تیارا لیکن ایک میرے نہ وعدہ کرو ایتھوں کروں لے جاؤ تے عمرے تو بعد میں نو واپسی توڑ کرے پہنچا دے آجے چودھری صاحب آندے نے میرا تیرے نال وعدہ چل چلیے احرام بن لے حضرات طور پہنے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک فلیٹاں کھل گئیاں تے پاکستانیاں نو کھلے عام آج کل اجازت مل گیا 2 کو دن تو دعا کرو اللہ پاک شانو بھی ایسے سال مکہ مدینے لے جائے یا اللہ جتنے میرے بزرگ پائی بیٹھے اے کرونا شرونا نو ختم کر دے یا اللہ بیماری مک دی جا رہی ہے نو بلکل ہی دنیا تو نام و نشان مٹا دے بیت اللہ دی رونقاں یا اللہ بحال ہو گئیاں نے ان سانو بھی چھتی چھتی مکہ مدینے پہنچا دے آمین کہو دل لگدا نہیں پاک ستانے اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیا مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا اور دل کھچ دے وانگ محبوبان دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کام دائیں پانی پین والا سم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں نالے کھجوراں کھاواں مدینے دیاں اور ڈیو پیپسی کولے مرنڈا پیپسی کولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم دے میرے وقت دے اتھرو تاں تھم دے شانو رج رج کے زم پلا مولا کوئی ایسا کرم کما مولا
پڑھیے ایک لکھ بنا مولا اور لے کے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار جو فیرے دے نہیں فکر دھوپ میرے دے ساڑھی جلد فلیٹ اڑا مولا جڑے مسجد نبوی منارے نے تھاواں ملیاں نبی پیارے نے او تھاواں جلد وکھا مولا حضرات میں عرض کر رہے ہوں حاجی صاحب نے کہا میں 2-3 دن خواب ویکھیے اور ویریا خرچہ میرا آن جان دا مکمل ٹوٹل خرچہ میرا اللہ پاک نے تیریاں شکلیں خواب اندر دکھائیاں میں تینوں عمرہ کرانا چاہنا یہ دونوں احرام بننے مکے نو تر پہ حضرات بیت اللہ آ جاندہ ہے طواف بھی رج رج کے کر لے عمرہ بھی کر لیا احرام کھول کے چند دن پھر بھی گزار لے میری طرف ایکھے آجے چودری صاحب بڑے دن رہ لے چودری صاحب آندے نے ویرا ہون میں تیرے نہ وعدہ کر کے آیا سا میں تینوں کرے پہنچانا ہے چل تیاری کر لیتے چلیے میں تینوں تیرے گھرے چھوڑے آواں نوجوانوں بابے اور رب دا واسطہ میری طرف ایکھے آجے اے حاجی کہن لگا نوجوان غریب ماڑا بندہ کہن لگا جی الوداعی طواف کرنا چاہنا زندگی دا کوئی پتہ نہیں چودری صاحب آندے نے میں بھی الوداعی طواف کران دعا کریے حضرات الوداعی طواف شروع ہو گیا بیت اللہ دے 7 چکر مقام میں حضرات حجر اسود تے پورے ہوئے مقام ابراہیم تے 2 رکعت نماز پڑھن لگے چودری صاحب جن نے پیسہ خرچ کیتا ہے انہیں 2 رکعت پڑھی سلام پھیر لئی دوسرا پرا نماز پڑھ دیں دوسری رکعت دے دوسرے سجدے اندر گیا ہے دوجی رکعت دا دوجا سجدہ ہے تے اللہ پاک دا فیصلہ آ گیا کیڑا کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون ٹیم آ جاندہ ہے روح پرواز ہو گئی ہر بندے تے ٹیم آنا ہے خدا دی قسم نوجوانوں تے بابے ہو شام کوٹ والے ہو موت میری تواڈی مرضی نال نہیں آنی موت عرش والے رب دی مرضی نال آنی کدے اے بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے او انج کوٹھیاں یار بڑھائیاں نے نالے بلڈنگ خوب سجائیاں نے انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے کدے اے بھی بہ کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے چودری صاحب نے آواز ماری اے سجدے اندر پہ ہے اور ویرہ اٹھ پہ اللہ پھر موقع دے گا پھر سجدے کر لوانگے اللہ پھر موقع دے گا اٹھ پہ حضرات ادھر تے روحاں نکل چکیاں نے انہیں کافی دیر بعد ہاتھ لایا جوان بیت اللہ دے اندر سین دے اندر سامنے رب دا گھر بیت اللہ طواف والی جگہ تے سجدے اندر پہ آگ گر گیا چودری دیاں آہیں نکل گئیاں نبض پکڑی تے کئی جاندہ ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون
चौधरी आंदा ए ओ बंदा है पहले मैं कह रहा सा चलिए ते आंदा नहीं सी बैतुल्ला आंदा नहीं सी जे आ गए हुण वापसी जांदा कोई नहीं ते चौधरी आंदा या अल्लाह ये मैनू कह रहा सी मैं बड़ा गुनहगार हां या अल्लाह इंदियां कोई नेकियां इंदियां कोई अदावां जरूर तैनू पसंद आईयां ने बैतुल्ला दे अंदर नमाज पढ़दियां सजदे अंदर रूह निकली है आ मेरे ओ वीरो भाइयों खुदा दी कसम कोई शराबां पींदा मर जाएगा कोई जुआ खेलदा मर जाएगा ते कई हजरात कन्ना दे अंदर लुपियां ते इंडिया दे कंजर कंजरियां सुनदे अचानक रोड हादसा लुपियां किते मोबाइल किते हाय मेरे अल्लाह कई खुदा दी कसम लोगो रात नूं फिल्मां ड्रामे वेंदे सौंगे सवेरे उठे ही नहीं वो किस्मतां वाले ने जेड़े कुरान पढ़दे दुनिया तो जान वो अजाना देंदे दुनिया तू जान खुदा दी कसम आखिरी साए ते ज़बान ते कलमा जारी होए इंदे नालों बड़ी मुकद्दर ते नसीबे दी गल कोई नहीं इंदे नालों बड़ी अजमत क्या है इधर रूह निकले ते बैतुल्ला होए बैतुल्ला करीब होए तवा वाली जगह होए हालत नमाज होए फिर नमाज दी हालत बेहतरीन सजदे वाली होए इंदे नालों बड़ियां हजरात अजमतां ते शाना की हो सकदियां ने चौधरी रोई जांदा परेशान है आंदा ये ते कह रहा सी मैं गुनहगार ही बड़ा ये जरूर कोई ऐसी नेकी ऐसा अमल करता है जेड़ा रब नूं इतना पसंद आया ये बैतुल्ला दे सेन अंदर इंदी रूह निकल गई है और वीरो मैं अर्ज करना चाहना अल्लाह करे रब मौत देवे ते ईमान दी हालत अंदर देवे आमीन कहो आमीन या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह हक्का तुकातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून कोई हमेशा रहने वास्ते नहीं आया हर एक ने जाना ही जाना है ते जदों जाना ही है ते क्यों ना होए आखिरत दी तैयारी कर लईए आखिरत दी तैयारी कर लईए एक दो जुमले होश कर बंदे आ छड़ दे नादानियां तेरियां ही कीतियां तेरे अगे आउनियां होश कर बंदे आ सके भाई ते बेटे जनाजे नू उठानगे सके भाई ते बेटे जनाजे नू उठानगे कबर दे विच तेनू हत्ती दफनानगे 4 दिन रोके फिर भुल जाएंगे कहानियां तेरियां ही कीतियां तेरे अगे आउनियां होश कर बंदे आ होश कर बंदे आ छड़ दे नादानियां तेरियां ही कीतियां तेरे अगे आउनियां होश कर बंदे आ साथियां ते तेरे आने साथ नहीं निभावना कल्ले इथे आया ते कल्ला इथों जावना साथियां ते तेरे आने साथ नहीं निभावना कल्ला इथे आया ते कल्ला इथों जावना रात भी नहीं रखना तेरे दिल जानिया तेरियां ही कीतियां तेरे अगे आउनियां होश कर बंदे आ तमे विच पैके तू तमे विच पैके तू जुल्म कमाना है
हिरस विच पै के तू जुल्म कमाना है खो खो के माल तो गरीबां दे पे खाना है तमे विच पै के तू जुल्म कमाना है खो खो के माल तो यतीमां दे पे खाना है इथे छट जाना सब राज सुल्तानिया तेरियां ही कीतियां तेरे अगे आउनियां होश कर बंदिया। मैं अर्ज करना चाहना चौधरी साहब ने लाश चुकी जाहिद वापसी लैके चूंकि वादा सी घरों लैके जाना घरे पहुंचाना लाश नू चुकिया इनू सांभिया लैके घरे तुर पे ते तुरदियां फौत होने वाले दे घरे जदों पहुंचे ते चौधरी साहब ने जाके दसिया फौत होने वाले दी बेवाजारो कतारां आंसू बहा रही है ते चौधरी साहब आंदे ने बहना एक मैं गुजारिश करना चाहना तेरा बंदा ते कह रहा सी मैं जाना ही नहीं ते फिर चला गया उमरा भी कर लिया तवाफ भी कर लिया रज रज के वापसी ते आउंदियां अल विदाई तवाफ दे बाद मुकामे इब्राहिम ते 2 रकात नमाज पढ़दे सजदे अंदर इंदी वफात हुई है ते चौधरी साहब आंदा बहना तेनू रब दा वास्ता ही मैनू दस तेरा बंदा अमल की करदा सी इतनी चंगी मौत इतनी नेक ते अच्छी मौत कामयाबी वाली मौत आई है एक केड़ियां नेकियां अमल की करता रहे फौत होने वाले दी बेवा बयान कर दिए चौधरी साहब ए भाईजान औरतें मैनू पता नहीं मेरा खावंद यतीमा नाल मुहब्बत करने वाला ते बोल के बेवा औरत फौत होने वाले दी बीवी आंदी है सामने साडे एक बेवा औरत निक्कियां निक्कियां 4 यतीम बेटियां ने मेरा खामद जदों अपने बच्चियां लई अनाज राशन पानी कपड़े ते जुतियां शॉपिंग करके ले आउंदा और जिवें अपने बच्चियां लई छापर भर भर के ले आउंदा उवें ही ये यतीम बच्चियां ते यतीम बच्चियां वास्ते छापर भर भर के ले आउंदा ते अपने बच्चियां दे वास्ते जिवें राशन पानी अनाज उवें यतीमां लई छापर भर के यतीम बेटियां दे बूहे ते रख के आवाज मार के कहंदा बहना तेरियां यतीम बेटियां ते बच्चियां ली राशन पानी आ गया यतीमां दी खुराक चुक लै ओ बेवा औरत दरवाजे ते आ जांदी छोटियां छोटियां यतीम निमानियां परदेसना ए बच्चियां भी दरवाजे ते आ जांदियां मां नाले राशन पानी चुकदी अनाज छापर चुकदी हाथ चुक के कहंदी अरशां वाले रब्बा जिस मेरे वीर भाई ने बेवा औरत ना हुस्न सुलूक यतीमां दी कफालत कीती मेरे अल्लाह इस मेरे वीर ने यतीम बेटियां नू खिलाया पिलाया इंदा दी खिदमत सिला रहमी हुस्न सुलूक कफालत कीती है या अल्लाह मैं दुआ करनी है इस मेरे वीर दा खात्मा बिल खैर फरमा अखीर चंगी कर दी या अल्लाह खात्मा बिल खैर कर दे ये बेवा औरत दुआ करया कर दी छोटियां छोटियां यतीम बच्चियां आमीन कहंदियां फौत होने वाले दी बीवी आंदी है चौधरी साहब औरतें मैनू पता नहीं मेरा खावन यतीम बेटियां ना मुहब्बत करदा इन्हां दी कफालत करदा इन्हां नू खिलांदा पिलांदा रहिंदा ये दुआ करदियां ऐही वजह है कि मेरा खावन बैतुल्ला दे अंदर नमाज पढ़दियां दुनिया छोड़ गया आखिरी सा आया ते बैतुल्ला दे अंदर आया बैतुल्ला दे अंदर तवाफ करदियां नमाज पढ़दियां दुनिया तू चला गया मैं अर्ज करना चाहना मेरे ओ वीरियो वयुतइमुन अत्ताम अला हुब्बिही मिस्कीना व यतीमा व असीरा इन्नमा नुतिमुकुम लिवजहिल्लाहि ला नुरीदु मिनकुम जज़ाअन वला शुकूरा यतीमा
مانا محبت کرنے والا اللہ پاک نو بڑا محبوب ہے آمینہ دے لال نو بھی بڑا پیارا لگتا ہے مسند احمد ایک حدیث پڑھن لگا میری طرف کھڑا حضرات ایک باپ تردہ تردہ نبی پاک دے کول آیا ہے آکے آندہ سونے ہو میرے چھوٹے چھوٹے 2-3 یتیم بچے نے انہاں دی امی فوت ہو گئی ہے جنہاں دی ماما جی ہوندیاں نے اللہ پاک خدمت دی توفیق دے وے آمین کو تے جنہاں دیاں ماما تر گئیاں اللہ پاک آخرت دیاں منزل آسان کرے خدا دی قسم لوگوں ماں والی میم اندر اولاد دا درد ہے ماں پکیاں رہ کے بچیاں نو پال دی ماں پکیاں رہ کے بچیاں دی خدمت کر دی ہے ادھر میری طرف کھیا جائے مسند احمد دی روایت پڑھن تو پہلا مسلم سنو امی عائشہ بیان کر دیاں نے اے محبوب جی ایک بیوہ عورت جن دے نال 2 نکیاں نکیاں یتیم بیٹیاں میرے بوئے تے آئی تے بیوہ عورت آکے آندی نیمائے کئی دن ہو گئے میریاں بیٹیاں بھوکیاں نے اللہ دا واسطہ ہی کچھ کھان واسطے دے دے ہو امی عائشہ بیان کر دیاں نے سونے ہو عورتیں کچھ نہیں لبا میں نو 3 کھجوراں کرے پئیاں لبیاں میں 3 کھجوراں چکیاں اس بیوہ عورت نو دے دیتیاں ایک کھجورے نے اپنے ہاتھ اندر پڑی ہے 2 کھجوراں ایک ایک کر کے دونوں بیٹیاں نو تقسیم کر دیتیاں انہاں بیٹیاں نے دونوں کھجوراں ایک ایک اپنے منہ اندر ڈال کے آندیاں نے مائے اللہ دا واسطہ ہی بھوک بڑی لگی ہے اے تیجی کھجور بھی سانو دے دے ماں نے تیسری کھجور دے 2 ٹکڑے کیتے آدھا آدھا دونوں بیٹیاں نو تقسیم کر دیتا ہائے میرے اللہ امی عائشہ بیان کر دیاں نے اے محبوب جی میں بیکھے اس ماں نے خود کچھ بھی نہیں ہو کھاتا 1.5 کھجور یتیم بچیاں اپنیاں بیٹیاں نو کھلا دیتی ہے ہائے ماں میں تیری عظمت تو صدقے جاواں خدا دی قسم لوگو ماں بھوکیاں رہ کے بچیاں نو پال دیئے ماں خود بھوکیاں رہ کے بچیاں دی پرورش کر جاندی ہے بچیاں دی بھوک امی نو برداشت نہیں بچیاں نو کنڈا چبے امی نو برداشت نہیں ایسے لئے کہنا چاہنا ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھ انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی بیکھے نے رو رو چلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے لاکے کوئی نہیں بہندہ ماں باجوں لک لک رونا پہندہ لنگ دیئے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں امی عائشہ نے فرمایا سونے ہو ایک ماں نے 3 کھجوراں 1.5 2 یتیم بیٹیاں نو تقسیم کی تیاں آقا فرماتے نے عائشہ رب جنو بیٹیاں دے وے بیٹیاں دے متعلق ازمائش آئے کل قیامت نوے بیٹیاں ماں باپ واسطے نجات دا ذریعہ بن جان گیاں ماں باپ نو جنت لے کے جان دا سبب بن جان گیاں حضرات ادھر میری طرف کھڑا ہن میں مسند احمد پڑھن لگا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی آیا آندہ سونے ہو میری بیوی فوت ہو گئی میرے چھوٹے چھوٹے یتیم بچے نے تے میرے گوانڈ دی اندر میرے گوانڈی دی ایک ٹیڑی کھجورے پودا اوندے کرے لگے نال دیوار دی اتوں شاخاں ساڑے کرے ٹینیاں لمک دیاں پئیاں کھجور پک کے تیار محبوبہ میں وانڈے کم کاج واسطے محنت مزدوری لی چلی چلا جانا وا جدو شام نو آنا میرے بچے
بچے روزانہ رو رہے ہوندے نے میرے یتیم رو رو کے گلے لگ جاندے نے آندے نے بابا آج پھر گوانڈی نے سانو مارے آئی انہیں چپیڑا ماریاں انہیں ٹھڈے مارے نے حضرات کھجوراں پاک کے تیار ایک دو کھجوراں اگر بیڑے دے اندر گوانڈیاں کرے گر جاندیاں چھوٹے یتیم بچے چوک کے منہ اندر پا لیندے یہ دوڑ کے آمدہ نالے چپیڑا مار دا نالے گلا دبا کے انگلی مار کے منہ والی کھجور بار کٹ لیندہ ہائے میرے اللہ اتنا پتھر دل بندہ اتنا ظالم بندہ خدا دی قسم لوگوں میری طرف دیکھے آجے اے نبی پاک دے کولا کے صحابی نے گل سنائی سونے ہو میرے بچے فوت ہو گئے میرے بچے نکے نکے نہ دی امی فوت ہو گئی ہے ایک تی امی دی جدائی دا دکھڑا تے صدمہ دوسرا گوانڈی بڑا ظلم کردہ ہے میں دعا کرنا چاہنا ہے جنہ دیا ماما ترگیاں رب قبرانو جنت دے باغ بنائے آمین کہو حضرات ماں دے بغیر بچے رول جاندے بچے گلیاں دی اندر تکے کھاندے پھر دے جے ٹر گئی قبر اندر ویر آماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی او بابے او نوجوانو خدا دی قسم اکھا روندیاں نے تے روندیاں رہ جان والا ابو کدے واپسی نہیں آیا اکھا روندیاں نے روندیاں رہ جان والی امی کدے واپسی نہیں آئی جو ٹر گئی قبر اندر ویر آماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی اے ہو جی مٹھی تے ٹھنڈی کتے ویچھا نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بے روئیں گا اگوں پہ رہا نہیں لبنی ویر آماں نہیں لبنی تو روئیں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی غماں تو سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی ویر آماں نہیں لبنی ایک وری پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ حضرات نے آکے یتیم بچیاں دا دکھڑا یتیم بچیاں دا دکھڑا نبی پاک نو سنایا اے سنو دیانا قرآن آندہ ہے ارائیت الذی یکذب بالدین اور لوگو رب دی خدائی دا منکر بندہ ویکھنا چاندے ہو رب دی توحید دا منکر بندہ قیامت دن دا منکر بندہ دیکھنا چاندے ہو فذالک الذی یدعو الیتیم اس بندے نو ویکھو جڑا یتیم نو تکے دیندہ ہے فذالک الذی یدعو الیتیم جڑا یتیم نو دنیا تے دھکا دیندہ ہے وہ رب دی خدائی تے قیامت دن دا منکر قیامت نو آقا فرمان دینے انہوں بھی تکا دے کے جہنم دا بالن بنایا جائے گا حضرات صحابی نے نبی پاک نو عرض کی تھی میں پریشانوں نو سمجھاؤ امام کائنات نے فرمایا ونگی کھجور دے مالک نو میرے کل بلایا جائے انہوں بلایا گیا آقا فرمان دینے بھئی کی حال ہے تیرا انج کر ونگی کھجور میں نو دے دے میں یتیمہ نہیں لینا چاہنا یتیم بچیاں لی آندہ سوڑیوں میں نو کی ملے گا آقا فرمان دینے میں بدلے اندر جنت دی بھی ضمانت دینا جنت اندر کھجور دی بھی ضمانت دینا آندہ جنت کنے ویکھی او دور دی گالے میں نو نقدو نقدی کچھ دے ہو ہائے بد نصیبی جاؤے بد نصیبہ نبی پاک نو کی کہہ بیٹھا ہے آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم خدا دی قسم میرے مرشد انج سمجھو انہیں چٹا تو کے جواب دے دیتا آندہ نقدی کچھ ہے تے دیو پھر کھجور دی گل کرو میرے مرشد پاک دے کل فی الحال پیسے تے دولتا نہیں آقا خاموش ہو گئے خدا دی قسم لوگوں نبی پاک دے دل تے کی گزری ہوئے گی آپ دے دل تے کی گزری ہوئے گی جدو انہیں کیا جنت کنے ویکھی جنت دیاں کھجوراں دور دی گل میں نو نقدو نقدی کچھ دیو جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سمجھیا میں مان زور نال کہاں گا ہو سکتا میری گل مان لوے لیکن اس بد نصیب نے انکار کر دیتا اٹھ کے چلا گیا حضرات میری طرف دیکھنا ایک صحابی نبی پاک دا جندہ نام ابو دہدا رضی اللہ تعالیٰ نے کول بیٹھے آندے نے سونیو اے جنت دا وعدہ اس لئی ساڑھے واسطے بھی آقا فرماندے نے جیڑا بندہ اے ونگی تے ٹیڑی کھجور میں خرید کے یتیمہ لی دے وے گا میں ہوں دے لی جنت دا وعدہ تے جنت دی کھجور دا وعدہ کرنا ابو دہدا رضی اللہ تعالیٰ نو میں دی عظمت صدقے قربان جاؤں فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا نبی پاک دا غلام دا ایمان بیکھیا جے سوچ بیکھو اٹھ کے تر پہ اس بنگی کھجور دے مالک دے کول گئے آندے نے بھئی بنگی کھجور میں نو دے دے 10 بدلے اندر کی لینا ہے ابو دہدا فرمان دینے مدینے دے سامنے بڑا بہترین میرا کھجوراں دا باغ ہے جا ذرا 10 کھجوراں اپنی مرضی دیاں نشانی لال ہے ایک بنگی کھجور دے دے 10 کھجوراں میں تینوں بدلے اندر دینا حضرات پیران تے پانی پین نہیں دے رہے جمیں بندے دی بیچن دی نیت ہی نہ ہوئے آندہ میں نہیں ہوں دینی ابو دہدا فرمان دینے انجنا کر 20 کھجوراں لے لے وہ آندہ جی میری جان چھٹو میں کھجور دینی نہیں ابو دہدا فرمان دینے 30 کھجوراں لے لے آندہ میں بیچنی نہیں ابو دہدا فرمان دینے میرے باغ وچوں 40 کھجوراں جا کے گن لے ایک بنگی کھجور میں نو دے دے آندہ میں بیچنی نہیں ابو دہدا فرمان دینے یار دے دے ایک بنگی کھجور دا مالک سوتے تو پجان واسطے جویں حضرات انکار کرنا اگلے بندے نو نہ دین والی گل کرنی ہے بول کے آندہ ابو دہدا اگر میرے کل بنگی کھجور خریدنا چاہنا ہے اے سارا کھجوراں دا باغ دے دے اس باغ اندر مورے محدثین آندے نے 600 کھجوراں دے پودے تے درخت حضرات پھل پک کے تیار اس انداز نال پھل بوٹے لگائے گئے بندہ سر تے ٹوکرا رکھ کے ایک نکر تو تر پہ دوسرے کونے تک بات اندر پہنچے گا پکیاں کھجوراں ڈگ ڈگ کے ٹوکرا پہ ہی پریا جاندہ ہے اتنا خوبصورت باغ ہے ان دے درمیان اندر ابو دہدا نے اپنی رہائش گاہ بنائی کوٹھی تے بنگلہ مکان بنایا حضرات پانی والے کھو چل رہے پرندے حضرات انہاں دی شور شرابے دے اندر ٹھنڈیاں ہواواں دے اندر درختاں دے چرمڑ دے اندر حضرات اپنا مکان بنایا ٹوبیل پانی والے چل دینے پہ اتنا پیارا خوبصورت باغ ہے اے بول کے آندہ ونگی کھجور والا اوے ابو دہدا جے ونگی تے ٹیڑی کھجور لینا چاہنا ہے پھر میں نو سارا کھجوران دا باغ دے دے انہیں اتنی گل کی تھی سوچیا کہ ابو دہدا ڈر کے دوڑ جائے گا واہ نبی دیو یارو میں تو اٹھی عظمت تو صدقے جاؤں فوراً ابو دہدا نے اس بندے دا گھٹ پکڑ لیا گھٹ پھاڑ کے باغ دی طرف کھچیا فرمایا جوانا جا خدا دی قسم سارا کھجوران دا باغ للہ ایک ونگی کھجور دے دے 600 کھجوران دے پودے 600 درخت للہ ایک ونگی کھجور دے دے باں پکڑی باغ دی طرف کھچ کے تر پہ انہیں ایک دو قدم چکے اپنی بانوں پیشاں کھچ کے آندہ ابو دہدا میں کلیاں کھجوران دی گل نہیں پیا کردا زمین تے جڑے ٹویل پانی والے لگے نے وہ پانی والے خود
تے ٹویل بھی نال ہی لوانگا. ابو دہدا نے پرت کہندا چہرہ ویکھیا پھر گٹ پکڑ کے کھچیا فرمایا کھجوران دا باغ بھی تیرا پانی والے ٹویل بھی تیرے ایک ونگی کھجور دے دے. حضرات دو کو قدم اگے چکے پھر اپنی بانوں پیچھا کھچ کے آمدہ ہے اوے ابو دہدا کلا باغ تے ٹویل نہیں ہو اس باغ اندر جیڑی تیری کوٹھی تے مکان بنایا درختان دے نیچے درختان دے سائے اندر عالی شان تیرا مکان وہ مکان بھی بدلے اندر لوانگا. ابو دہدا فرمان دینے بڑیا چاوانا مکان بنایا بچے کھیل دینے پہ بیوی باغ دے اندر موجود ہے. خدا دی قسم واہ نبی دیو یارو سب کچھ جاندہ ہے جائے پر جنت نہ جائے سب کو جاندہ ہے جائے جنت نہ جائے. باں پکڑ کے ابو دہدا نے باغ دی طرف کھچیا ونگی کھجور والے خدا دی قسم مکان بھی تیرا پانی دے ٹویل بھی تیرے سارا کھجوران دا باغ تیرا ایک ونگی کھجور دے دے. انہوں لے کے کھجوران والے باغ دے دروازے تے چلے گئے. ابو دہدا فرمان دے نے ایتھے روک جا میں اندر نہیں ہو جانا میں اپنی بیوی نو ذرا بلا لواں. آواز ماری دہدا نی دہدا. حضرات گل سنیا جے بیوی نے آواز ماری ابو دہدا خیریے کی گل فرمایا جلدی کر بار آجا بچیاں نو لے کے بار آجا میں باغ دا سودا کر آیا. بیوی آندھی ہے کیویں سودا کر کے آیا ہے. آواز ماری جنتی ایک کھجور دی ضمانت لے کے آیا سب کچھ رب دے رام در لٹایا. تے بیوی بول کے آندھی ابو دہدا ایتھے رک جائے ایک منٹ میں ہونے آئی خدا دی قسم سودا بڑا نفع بخش کر کے آئے سودا بڑا نفع والا کر کے آیا ہے سودا بڑا اچھا تے نفع والا کر کے آیا ہے. نیک اللہ والیاں انجی حوصلہ دیاں کر دیاں نے انہیں اپنے بچیاں نو نال لیا روایات اندر ہوندہ ہے کھجورہ پک کے تیار میں گھرے ٹیر لگے نے. اس بی بی نے کپڑا نہیں بچھایا پیٹیاں نہیں چکیاں بیگ نہیں پرے جڑے تن تے لباس تو پٹے نہ پردہ کیتا بچیاں نو انگلی لایا سب کو چھڑ کے تور پئی. روایات اندر ہوندہ ہے چھوٹے چھوٹے بچیاں نے ہاتھ اندر کھجوراں پھڑیاں کھا رہے نے جیب دی اندر کھجوراں ماں نے انگلی لایا جیباں وچوں کھجوراں کٹیاں اس باغ دی ٹیری تے سٹ کے فرمایا بیٹیو تو اڈے ابا جی نے سب کچھ رب دے رام در قربان کر دیتا ہے ہن انہاں تے حق ساڈا نہیں ہو یہ امانت ہے. جیباں جو کھجوراں نے آنے دیاں کٹیاں تے سٹ دیتیاں بچیاں نو انگلی لایا تے لے کے تر پئی. باہر آ کے آندھی ابو دہدا میں راضی ہیں خوش ہیں تو جنت جنتی کھجور دا سودا کر کے سب کوئی دے آیا ہے. تو بیوی بچیاں نو لیا میرے مرشد پاک دی طرف تر پہ اجے ابو دہدا جگہ دے پیر کل بات اندر پہنچ دائے آسمان تو جبرائیل پہلا آ گیا. میرے آقا اٹھ کے فرمان دینے جی آیا نو مرحبا. ابو دہدا نو پھڑیا تے سینے لایا ہائے میرے اللہ. ابو دہدا رو کے آندہ سوڑیو ونگی کھجور یتیم بچیاں لی خرید آیا ونگی کھجور لے آیا سب کوئی دے آیا وہاں. اے محبوبہ میں نو دسو ہن جنت اندر میں نو کھجور ملے گی کہ نہیں میں نو جنت اندر کھجور ملے گی کہ نہیں. آقا فرمان دینے ابو دہدا ایک کھجور نہیں خدا دی قسم جبرائیل آئے اللہ پاک نو تیری یاداواں اتنیوں پسند آئیاں. رب فرما رہے نے محبوبہ ابو دہدا نو رب دا سلام بھی آکھو ابو دہدا نو پیغام دے دیو جنت بھی اندے نام ایک نہیں جنت اندر کئی کھجوران دے جونڈ تے باغ رب نے ابو دہدا لئی تیار کر دیتے ہیں. نعرہ تکبیر اسماعیل عتیق نعرہ تکبیر اسماعیل عتیق. وَيُطْعِمُونَ الطَّعَامَ
अला हुब्बिही मिस्कीना व यतीमा व असीरा। हजरात मैं गल मुकान लगा, अल्लाह करे असी यतीम बच्चे यतीम बेटियां नाल हुस्न सलूक करन वाले बन जाइए। आमीन को। मेरे मुर्शद पाक जदों दुनिया ते आए आप दी आमद तू पहला हजरात यतीमां नाल नफरत करी कीती जांदी, बेटियां नाल नफरत। आका ने बेटियां दा भी मान बताया, यतीमां नाल हुस्ने सलूक दा दर्स दिता है। जेड़ा कुरान और सुन्नत दा पैगाम सुन के अजे भी अपनी मन मर्जी करे उहदे लई फिर मेरा ऐ पैगाम है, मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले जिस दिन तू अगले जहान वल जावेगा, मीच लेंगे अखियां ते चिट्टा जोड़ा पावेगा। तेरे किसे लगदे ने कोल ना खलोना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले अज सज्जन साथी बेली छड्डी जाना वा, जिंदे विच रहिंदा सा ओ हवेली छड्डी जाना वा। अल्लाह जाने नाल मेरे, अल्लाह जाने नाल तेरे अगे की होना है। किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले जितने मेरे बाबे बुजुर्ग बैठे ने, तुहानू रब दा वास्ता इन्हां बाबियां नू पुछो, बाबा जी तुहाडे बाप दादे दियां कबरां किथे? खुदा दी कसम अक्सर बाबे रो रो कहणगे, मौलाना असी अपने बाप दादे दियां कबरां दे निशान भुल चुके हां। और नौजवानों वीरियो शाम कोट वाले कंगनपुर वाले इलाहाबाद ना तलक रखने वालों, एक वक्त आने वाला इस्माइल अतीक ने तुर जाना है, वक्त आना है तुसां भी तुर जाना है। आस्ता आस्ता साडियां कबरां दे निशान भी मिट जाणगे, साडियां कबरां दे निशान भी खत्म हो जाणगे। कबरां की कहंदियां सुनिया जे, असां भी नहीं रहना सदा, कबरां कहंदियां असां भी नहीं रहना सदा, कबरां कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहिंदियां। कबरां लई सदा किन्ने मिट्टियां नू ढोना है। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिन अज़ाबिल कब्रि व अऊज़ु बिका मिन अज़ाबिन नार। अल्लाहुम्मा अजिरना मिनन नार। खुदा दी कसम कई यार सज्जन इंज दे बैठे, यारां बगैर रहना नहीं, रोजाना जब्बियां मुलाकातां खाने खाने शॉपिंग करनी। ओ साडे यार भरा तुर गए, साडे कोल टाइम ही कोई नहीं कि अपने ऐसे यारां सजना दियां कबरां ते जाके कोई दुआ ही करिए। तुर गए यार मुहब्बतां वाले ते ले गए नाल हासे, दिल नहीं लगदा मुहम्मद बख्शा हुण जाइए केड़े पास। खुदा दी कसम कईयां दी अम्मी फौत हो गई, अबू तुर गया, औलाद अपने कम्मां दे अंदर इतनी मसरूफ है, टाइम ही कोई नहीं कि अपनी अम्मी दी कबर ते जाके दुआ ही कर आइए, अबू दी कबर ते जाके दुआ ही करिए। साडे कोल फुर्सत ही टाइम ही कोई नहीं। असां भी नहीं रहना सदा, कबरां कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहिंदियां।
असां भी नहीं रहना सदा कब्रां कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहंदियां कब्रां लई सदा किन्ने मिट्टियां नू ढोना किन्ने याद करना ते किन्ने सानू रोना है मिट्टियां दे थल्ले हजरात जिन्हां दी अम्मी तुर गई अबू तुर गए रब आखिरत दी मंजिल आसान करे मेरे शेख उस्ताद जिंद जान तशरीफ ले आ चुके सिर्फ दो जुमले आउंदियां चेते जदों वफावां बाप दियां अथरू निकलन वेख के रावां बाप दियां खुदा रा बाप दी इज्जत करया करो बाप दी खिदमत करो इधर मेरी तरफ देखो मैं शुरू अंदर गल तुहानू सुनाई कि 2-3 दिन पहला बाप फौत होया सक्के पुत्र ने अबू दा जनाजा नहीं पढ़िया हाय बदनसीबी आंदा मैं नाराज हां जाओ बदनसीबा कादियां नाराजगियां अब्बे दा जनाजा नहीं पढ़िया तेरी दुनिया भी बर्बाद होगी आखिरत भी तू बर्बाद कर लई खुदा दी कसम अबू बहुत बड़ी अजीम नेमत है अल वालिदु औसतु अबवाबिल जन्नह आका फरमाते ने बाप जन्नत दा मेन गेट चाहे दी हिफाजत कर लो चाहे अनु जाया कर लो अल्लाह करे रब औलाद नू हदायत दे कहो आमीन खुदा दी कसम कोई पिंड दा चौधरी जट जमींदार होए ते उनदा बेटा उठ के अब्बू नाल बदतमीजी करे ये गल बर्दाश्त नहीं दे असी जड़े सारी रात दिन रात सफर दे अंदर कुरान सुनाने ते जदों साडे बच्चे जवान होके इंज समझो किसी आलमे दीन नाल बदतमीजी करन सोचो दिल ते क्या गुजरेगी सारी जिंदगी जिन्हें कुरान सुनाया अल्लाह करे खवातीन नू रब हदायत दे मेरी गल ते नाराज ना होना असल मां दा किरदार हुंदा है औलाद नू अब्बे दा तावेदार बनावे ते भावें अब्बे दे खिलाफ करे मेरे शेख बैठे ने इमाम रबिया अब्बा 28 साल जिहाद ते गया मां ने बच्चे नू पढ़ाया भी जदों वापसी आया बाप वापसी आया खुदा दी कसम बच्चा मस्जिद दे नबी दा इमाम बने होया चाहे तो उन्होंने आवारा गर्द बना देंदी इमाम बुखारी कुरान पाक दे बाद दर्जा सहीहुल बुखारी दा है अब्बा ते बचपन अंदर फौत हो गया मां ने मेहनत कीतियां दुआवां कीतियां खुदा दी कसम बेटा इमामुल मुहद्दिसीन बने बाप सारा दिन सफर ते उधर इधर खर्चा दे सकता है निगरानी कर सकता है तरबियत दिन रात मां ने करनी भावें अब्बे दा दुश्मन बना दे भावें अब्बे दा जुत्तियां चुकन वाला बना दे खुदा दी कसम और मेरे को बड़े दलाइल ने कि अम्मी ने मुहब्बत खिदमत की थी अम्मी ने तरबियत की थी बेटे मुहद्दस बने आलमे दीन बने बड़े बड़े वाकयात ने पर टाइम इजाजत नहीं दे रहा इतनी गुजारिश करना चाहना जवानों अबू दी खिदमत करे एक ना अब्बा जुआ पढ़ांदा है मौलवी साहब ते पुत्र कबूतर उड़ाई जाता है हाय हाय अल्लाह मेरी तौबा जमात ने कहा मौलाना खुद जुमे पढ़ाते हो पुत्र तुहाडे सारा दिन कुत्ते लड़ाते ने कबूतर उड़ाते खुदा दी कसम अबू बड़ा परेशान करे आया अब्बा बेटा चारपाई ते बैठा ते अब्बा जी ने आके बेटे दे कदमां अंदर बह के जुत्ती चुकी पुत्र दी अबू ने अपने हत्थां नाल पुत्र नू जवान बेटा है जुत्ती पकड़ा के अब्बा आंदा है ओए पुत्रा जुत्ती फड़ ले जितना दिल करदा ही अपने अबू दे सर अंदर मार ले अबू नाले रोई जांदा है बेटा आंदा अब्बा जी गल की बाप आंदा निकम्मिया मैं जुमे पढ़ाना तू कुत्ते लड़ाना कबूतर उड़ाना ताश खेलना वारा करदी ए जुत्ती पड़ जितना दिल करदा ही अबू दे सर अंदर मार ले तू मार ले लोकां कोलों मैनू जुत्तियां ना मरवा खुदा दी कसम अक्सर बाबे जानते ने बाप बहुती सख्ती भी नहीं कर सकता क्यों डांग सीधी सिर चाहेगी अल्लाह करे रब ऐसियां नकमियां औलादा नू हदायत देवे बाकी गल्लां अगली बारी सिर्फ दो जुमले खुदा दी कसम मेरी तड़प है कि लोगों के अकीदे दुरुस्त हो जाए मुआशरा दुरुस्त हो जाए मां बाप के खिदमत गुजार बन जाए
आउंदियां चेते जदों वफावां बाप दियां अथरू निकलन वेख के रावां बाप दियां बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं रहिंदा सिर ते ओ कदी भी डिगण देंदा नहीं कंड नहीं लगण दिंदियां बावां बाप दियां अथर निकलन वेख के रावां बाप दियां अपनी हस्ती अपनी आनो बेच दिंदा बच्चियां लइयो अपनी जान भी बेच दिंदा बच्चियां दे नाल चलदियां सावां बाप दियां अथर निकलन वेख के रावां बाप दियां रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा अलम यजिदका यतीमन फआवा अल्लाह पाक फरमांदे ने सोहणे उसा तुहानू यतीम पाया ते फिर जगह अता फरमाई अगे फरमाया फअम्मल यतीम फला तकहर सोहणियो किसी यतीम नू झिड़कना नहीं हजरात अल्लाह करे औलादा मां बाप दी खिदमत गुजार बन जान ते जिन्हां दे तुर गए ने अल्लाह पाक आखरत दी मंजिलां आसान फरमाए ते जिहड़े बच्चे यतीम ने छोटे साडे अजीज़ो अकारब ने रिश्तेदार ने या बेगाने ने अल्लाह पाक सानू यतीमां नाल मुहब्बत एहतराम करन दी तौफीक दे मेरा ख्याल च बाकी उधार कर लईए उस्ताद मोहतरम तेरे बाजों चैन नहीं आउंदा सावानू एवें ते नहीं लोकी रोंदे मावानू मां दियां यादां गम ते हार परो गईयां एक वेड़े विच किन्नियां कंधां हो गई एक वेड़े विच किन्नियां कंधां हो गईयां मां ने जोड़ी रखिया सब बहन भेरावां नू एवें ते नहीं लोकी रोंदे मावां नू तेरे बाजों चैन नहीं आउंदा सावां नू एवें ते नहीं लोकी रोंदे एक नबी पाक दी सहाबी है जिंदा नाम उम्मे कैस रजी अल्लाह छोटा बच्चा फौत हो गया ते बच्चे नू गुसल दिता जा रहा मां तड़प उठी मां दी ममता रो के आंदी लोगो मेरे बेटे नू ठंडे पानी नाल गुसल ना देना किते बीमार ही ना हो जाए हाय खुदा दी कसम बच्चा फौत हो गया है मां गम अंदर नडा ले मां नू ऐ भी बर्दाश्त नहीं कि मेरे बच्चे नू ठंडे पानी नाल गुसल दिता जाए इनू मां कहा जाता है अल्लाह करे असी मां दा भी एहतराम और अब्बू दा भी एहतराम करने वाले बन जाइए ते असी यतीमां नाल भी खैर खाई मोहब्बत करने वाले बन जाइए मेरे शेख उस्ताद मोहतरम तर्जमान मसलक मुहद्दिसीन वकील सहाबा व अहले बैत मसलक अहले हदीस दी जिंद जान और पहचान फजीलत शेख हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब हाफिज़हुल्लाह ताला काफ़ी देर तो तशरीफ ले आए ने मैं अज वध टाइम तां लाया पिछली दफ़ा मजबूरी नहीं हाजिर हो सके तो इंशाअल्लाह मेरा ख्याल है हुण जड़ा कफारा अदा हो गया कोई बस गल बाकी तो नहीं रही शायर इस्लाम मोहतरम भाई बाबा नाथ खां मौलाना अब्दुल वहाब सिद्दीकी साहब वो भी काफ़ी देर तो बैठे ने अल्लाह पाक हाज़री कबूल फरमाए और मेरी जिंद जान मेरे भाई मेरे शेख अमीर जमात अलहाज चौधरी गुलाम मुर्तज़ा वड़ैच साहब हाफिज़हुल्लाह ताला खतीब पाकिस्तान हाफिज उस्मान फैसल साहब अल्लाह तमाम मेरे उलमा भाइयों दी बाबा जी लियाकत साहब दी कारी खालिद साहब दी मुहब्बत और मौलाना नोमान सालम साहब दी मुहब्बत कबूल फरमाए प्रोग्राम नू नजात दा जरिया बनाए मैं इत्थे ही बैठा आप साहब दे कोल इंशाअल्लाह बयान सारा सुनांगे विच 10 मिनट छुट्टी लै जानी मैं चाह पी के फिर आ जाना दुआ तक मैं इत्थे ही हां इंशाअल्लाह सारे दोस्त अहबाब दिल जमी नाल बैठो अस्सलाम वालेकुम।
माशाअल्लाह। अस्ता साडियां कबरां दे निशान भी मिट जाणगे, साडियां कबरां दे निशान भी खत्म हो जाणगे। कबरां की कहंदियां सुनिया जे, असां वी नहीं रहना सदा, कबरां कहंदियां असां वी नहीं रहना सदा, कबरां कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहंदियां, कबर अली सदा किन्ने मिट्टियां नु ढोना है। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिन अज़ाबिल कब्रि व अऊज़ु बिका मिन अज़ाबिन नार, अल्लाहुम्मा अजिरना मिनन नार। खुदा दी कसम कई यार सज्जन इंज दे बैठे, यारां बगैर रहना नहीं, रोजाना जब्बियां मुलाकातां खाने खाने शॉपिंग करनी। ओ साडे यार भरा तुर गए, साडे कोल टाइम ही कोई नहीं कि अपने ऐसे यारां सजना दियां कबरां ते जाके कोई दुआ ही करिए। तुर गए यार मुहब्बतां वाले ते ले गए नाल हासे, दिल नहीं लगदा मुहम्मद बख्शा हुण जाइए केड़े पास। खुदा दी कसम कईयां दी अम्मी फौत हो गई, अबू तुर गया, औलाद अपने कम्मां दे अंदर इतनी मसरूफ है, टाइम ही कोई नहीं कि अपनी अम्मी दी कबर ते जाके दुआ ही कर आइए, अबू दी कबर ते जाके दुआ ही करिए। साडे कोल फुर्सत ही टाइम ही कोई नहीं। असां वी नहीं रहना सदा, कबरां कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहंदियां, असां वी नहीं रहना सदा, कबरां कहंदियां मिट्टी दियां ढेरियां भी सदा नहीं रहंदियां, कबर अली सदा किन्ने मिट्टियां नु ढोना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है, मिट्टियां दे थल्ले। हजरात जिन्हां दी अम्मी तुर गई, अबू तुर गए, रब आखिरत दी मंज़िलां आसान करे। मेरे शेख उस्ताद जिंद जान तशरीफ ले आ चुके, सिर्फ दो जुमले आउंदियां चेते जदों वफावां बाप दियां, अथरू निकलन वेख के रावां बाप दियां। खुदा रा बाप दी इज्जत करया करो, बाप दी खिदमत करो। इधर मेरी तरफ देखो, मैं शुरू अंदर गल तुहानू सुनाई कि 2-3 दिन पहला बाप फौत होया, सके पुत्र ने अबू दा जनाजा नहीं पढ़िया। हाय बदनसीबी, आंदा मैं नाराज हां, जाओ बदनसीबा कादियां नाराजगियां, अब्बे दा जनाजा नहीं पढ़िया, तेरी दुनिया भी बर्बाद होगी, आखिरत भी तू बर्बाद कर लई। खुदा दी कसम अबू बहुत बड़ी अजीम नेमत है। अल वालिदु औसतु अबवाबिल जन्नह, आका फरमाते ने बाप जन्नत दा मेन गेट, चाहे दी हिफाजत कर लो चाहे अनु जाया कर लो। अल्लाह करे रब औलाद नू हदायत दे, कहो आमीन। खुदा दी कसम कोई पिंड दा चौधरी जट जमींदार होए ते उनदा बेटा उठ के अब्बू नाल बदतमीजी करे, ये गल बर्दाश्त नहीं। ते असीं जेड़े सारी रात दिन रात सफर दे अंदर कुरान सुनाने, ते जदों साडे बच्चे जवान होके इंज समझो किसी आलमे दीन नाल बदतमीजी करन, सोचो दिल ते क्या गुजरेगी। सारी जिंदगी जिन्हें कुरान सुनाया। अल्लाह करे खवातीन नू रब हदायत दे। मेरी गल ते नाराज ना होना, असल मां दा किरदार हुंदा है औलाद नू अब्बे दा तावेदार बनावे ते भावें अब्बे दे खिलाफ करे। मेरे शेख बैठे ने इमाम रबिया, अब्बा 28 साल जिहाद ते गया, मां ने बच्चे नू पढ़ाया भी, जदों वापसी आया बाप वापसी आया, खुदा दी कसम बच्चा मस्जिद नबी दा इमाम बने होया। चाहे तो उन्होंने आवारा गर्द बना देंदी। इमाम बुखारी
قرآن پاک دے بعد درجہ صحیح البخاری دا ہے ابا تے بچپن اندر فوت ہو گیا ماں نے محنتاں کیتیاں دعاواں کیتیاں خدا دی قسم بیٹا امام المحدثین بنے باپ سارا دن سفر تے ادھر ادھر خرچہ دے سکتا ہے نگرانی کر سکتا ہے تربیت دن رات ماں نے کرنی پاویں ابے دا دشمن بنا دے پاویں ابے دا جتیاں چکن والا بنا دے خدا دی قسم اور میرے کل بڑے دلائل نے کہ امی نے محبت خدمت کی تھی امی نے تربیت کی تھی بیٹے محدث بنے عالم دین بنے بڑے بڑے واقعات نے پر ٹائم اجازت نہیں دے رہا اتنی گزارش کرنا چاہنا جوانوں ابو دی خدمت کرے ایک نا ابا جوہاں پڑھاندہ ہے مولوی صاحب تے پتر کبوتر اڑائی جاندہ ہے ہائے اللہ میری توبہ جماعت نے کہا مولانا خود جمعے پڑھاندے ہو پتر تو اڑے سارا دن کتے لڑاندے نے کبوتر اڑاندے نے خدا دی قسم ابو بڑا پریشان کرے آیا ابا بیٹا چار پائی تے بیٹھا ہے تے ابا جی نے آ کے بیٹے دے قدمان در بہ کے جتی چکی پتر دی ابو نے اپنے ہتھاں نال پتر نو جوان بیٹا ہے جتی پکڑا کے ابا آندا ہے اوے پترا جتی پھڑ لے جتنا دل کردا ہی اپنے ابو دے سر اندر مار لے ابو نالے روئی جاندا ہے بیٹا آندا ابا جی گل کی باپ آندا نکمیاں میں جمعے پڑھانا تو کتے لڑانا کبوتر اڑانا تاش کھیلنا وارا گردی اے جتی پڑ جتنا دل کردا ہی ابو دے سر اندر مار لے تو مار لے لوکاں کلو میں نو جتیاں نہ مروا خدا دی قسم اکثر بابے جان دینے باپ بہت ہی سختی بھی نہیں کر سکتا کیوں ڈانگ سدھی سر چاہے گی اللہ کرے رب ایسیاں نکمیاں اولاداں نو ہدایت دے وے باقی گلاں اگلی بری صرف دو جملے خدا دی قسم میری تڑپ ہے کہ لوگاں دی عقیدے درست ہو جائیں معاشرہ درست ہو جائے ماں باپ دے خدمت گزار بن جائیں اون دیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھر نکلن ویکھ کے راواں باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھر نکلن ویکھ کے راواں باپ دیاں رب ارحمہما کما ربیانی صغیرا الم یجد کا یتیمن فآوا اللہ پاک فرماندے نے سونے ہو سا تو یتیم پایا تو پھر جگہ عطا فرمائی اگے فرمایا فعم الیتیم فلا تقہر سونے ہو کسی یتیم نو چڑکنا نہیں حضرات اللہ کرے اولادہ ماں باپ دیاں خدمت گزار بن جان تے جنہ دے ترگے نے اللہ پاک آخرت دیاں منزل آسان فرمائے تے جڑے بچے یتیم نے چھوٹے ساڑھے عزیز و اقارب نے رشتہ دار نے یا بگانے نے اللہ پاک سانو یتیمہ نال محبت احترام کرن دی توفیق دے میرا خیال جی باقی ادھار کر لئیے استاد محترم تیرے باجوں چین نہیں آؤندا سامانو ایویں تینی لوکی روندے ماوانو ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھراواں نوں
ایویں تے نہیں لوکی روندے ماواں نو تیرے باجوں چین نہیں آوندا ساواں نو ایویں تے نہیں لوکی روندے ایک نبی پاک دی صحابی ہے جن دا نام ام قیس رضی اللہ چھوٹا بچہ فوت ہو گیا تے بچے نو غسل دیتا جا رہا ہے ماں تڑپ اٹھی ماں دی ممتا رو کے آندی لوگو میرے بیٹے نو ٹھنڈے پانی نال غسل نہ دینا کتے بیماری نہ ہو جائے آئے خدا دی قسم بچہ فوت ہو گیا ہے ماں غم نہ ڈالے ماں نو اے بھی برداشت نہیں کہ میرے بچے نو ٹھنڈے پانی نال غسل دیتا جائے یہ نو ماں کیا جاندہ ہے اللہ کرے اسی ماں دا بھی احترام اور ابو دا بھی احترام کرنے والے بن جائے تے اسی یتیمہ نال بھی خیر خائی محبت کرنے والے بن جائے گی میرے شیخ استاد محترم ترجمان مسلک محدثین وکیل صحابہ و اہل بیت مسلک اہل حدیث دی جند جان اور پہچان فضیلت الشیخ حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی کافی دیر تو تشریف لے آئے نے میں آج ود ٹائم تاں لایا پچھلی دفعہ مجبوری نہیں حاضر ہو سکے تے انشاءاللہ میرا خیال ہے ہون جڑا کفارہ دا ہو گیا کوئی بس گل باقی تے نہیں رہی شاعر اسلام محترم بھائی بابا نعت خان مولانا عبدالوہاب صدیقی صاحب وہ بھی کافی دیر تو بیٹھے نے اللہ پاک حاضری قبول فرمائے اور میری جند جان میرے بھائی میرے شیخ امیر جماعت الحاج چودھری غلام مرتضی وڑیچ صاحب حافظہ اللہ تعالی خطیب پاکستان حافظ عثمان فیصل صاحب اللہ تمام میرے علماء بھائیاں دی بابا جی لیاقت صاحب دی قاری خالد صاحب دی محبت اور مولانا نعمان سالم صاحب دی محبت قبول فرمائے پروگرام نو نجات دا ذریعہ بنائے میں ایتھے ہی بیٹھا آپ صاحب دے کول انشاءاللہ بیان سارا سنا گے بیچ کو 10 منٹ چھوٹی لے جانی میں چاہ پی کے پھر آ جانا ہے دعا تک میں ایتھے ہی ہیں انشاءاللہ سارے دوست احباب دل جنبی نال بیٹھو السلام علیکم